تو نبیاں دا امام صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، امام غزالی رحمت اللہ علیہ اس روایت نو لکھ دے نے، آپ فرماندے نے حضور نے ارشاد فرمایا، فرمایا میں دوزخ وچ نظر ماری ہے، دوزخ وچ آپ فرماندے نے دوزخ وچ مینو عورتاں زیادہ نظر آئی ہیں، یہ حضور دا فرمان ہے، فرمایا دوزخ وچ نظر ماری تے دوزخ دے وچ مینو عورتاں زیادہ نظر آئی ہیں، آقا دی وجہ کی ہے کیوں عورتاں زیادہ نے دوزخ وچ؟ آپ نے فرمایا دو وجہ نے، حضور کیڑی کیڑی؟ آپ نے فرمایا ایک تے وے کہ زیادہ لعنت کر دیاں نے، اور تسی دیکھا ہے گا تہاڈا وی اے مشاہدہ ہے، میں بھی دیکھیا بیبیاں چار بیٹھیاں ہوناں تے کوئی بچہ کھیڑدا وے یا بچہ کوئی انج دا کام کرے تے ماں دے منہ چوں جڑے وے لعنتیا چھڈ دے، وے لعنتیا، آقا کریم نے فرمایا میں کثرت نال عورتاں نوں ویکھیا کہ او جہنم دے وچ نے، آقا انہاں دی وجہ کی ہے؟ فرمایا دو وجہ تو کثرت نال عورتاں جہنم وچ ویکھیاں نے، انہاں دے دو عمل ایسے نے جدی وجہ تو زیادہ دوزخ وچ گئیاں نے، آقا کیڑی کیڑی؟ فرمایا ایک تے عورتاں لعنت زیادہ کر دیاں نے تے دوسری فرمایا اپنے خاونداں دی نافرمانی چوکیاں کر دیاں نے، اپنے خاونداں دی ناشکری کر دیاں نے، تے آپ نے فرمایا تے میں جنت وچ بیبیاں بڑیاں کٹ ویکھیاں نے، کی فرمایا؟ کی گل چپ کر گئے ہو؟ فرمایا میں جنت وچ بیبیاں بڑیاں کٹ ویکھیاں نے، آقا دی کی وجہ ہے؟ آپ نے فرمایا بھی دو وجہ تو، تین وجہ تو، آقا کیڑی کیڑی؟ آپ نے فرمایا انہاں نو دو سرخ اور رنگ دار چیزاں نے ڈک کے رکھے ہے جنت جان تو، آقا او کیڑیاں کیڑیاں؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک چیز جنہیں انہاں نو جنت وچ ڈک کے رکھے ہے، فرمایا او سونا ہے، اس سوچ جی رہندیاں نے کسے دیاں چوڑیاں ویکھ لیاں، ہائے ہائے منے دے ابا او فلانے نے چوڑیاں کیڑیاں پائیاں سن، کدی کاش اودے ہتھوں لے کے میرے جی آ جان نا، فرمایا دو چیزاں دی وجہ تو، یہ دو تین چیزاں ایسیاں نے فرمایا جنہاں نے عورتاں نو جنت وچ ڈک کے رکھے ہے، ایک فرمایا سونا، ایک زعفران، تے تیسری چیز فرمایا انہاں دے بڑکیلے لباس، رنگ دار کمیزاں، رنگ دار کپڑے، فرمایا انہاں تین چیزاں نے جنت دے وچوں عورتاں نوں ڈک کے رکھے آیا ہے۔ ہن سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی، اے فرمان کوشش کرو تے لکھ کے فریم کرا کے نہ تے گھر دے وچ ٹنگو، جتھے تسی بلیاں کتے ٹنگے ہوندے نے نا تصویراں بنا بنا کے، اوتھے انہاں نوں لا کے تے مصطفیٰ کریم دا فرمان اے ٹنگ کے کر دے، اتنا دیواراں دے اتنے لٹکاؤ کہ ساڈیاں ماواں بھیناں ٹردیاں پھردیاں وی انہاں دے اتنے نظر پوے کہ میرے آقا کریم نے کی ارشاد فرمایا عورت واسطے۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا صلت المرأة خمسہا وحسنت فرجہا واطاعت مالہا دخلت من ای ابواب الجنۃ شاءت او کما قال علیہ الصلاۃ والسلام۔ سیدنا ابو ہریرہ فرماتے ہیں لوگوں میں اپنے آقا دی زبان مقدس سچوں سنے، نبیاں دے امام نے فرمایا، فرمایا میرے غلاموں سن لو، فرمایا جیڑی عورت پنج ٹائم دی نمازی ہوے، پنج نماز پابندی نال پڑھدی ہوے، فرمایا اذا صلت المرأة خمسہا، فرمایا جیڑی عورت پنجواں نماز پڑھدی ہوے، وحسنت فرجہا، فرمایا تے اپنی ناموس دی حفاظت کردی ہوے، فرمایا اپنی عزت ناموس دی حفاظت کردی ہوے، وطاعت بالہا، فرمایا تے اپنے خاوند دی فرما برداری کر دی ہوے، اپنے خاوند دی اطاعت کر دی ہوے، آقا پھر کیے، فرمایا داخلت من ای ابواب الجنت شاعت، فرمایا میرے غلامو جیڑی عورت پنج نمازاں پابندی نال پڑھ دی ہوے، اپنی ناموس دی حفاظت کر دی ہوے، تے فرمایا اپنے خاوند دی فرما برداری کر دی ہوے، فرمایا نبیاں دا امام کہہ رہے ہاں، فرمایا او بی بی جنت دے جس دروازے وچوں چاہے داخل ہو سکدی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت، فرمایا جیڑی عورت پانچ ٹائم دی نمازی ہوے، اپنی عزت ناموس دی حفاظت کرنے والی ہوے، اور
فرمایا اپنے خاوند دی فرما برداری کرنے والی ہوے۔ فرمایا وہ بی بی جنت دے جس دروازے وچوں چاہے لنگھ جائے، جس دروازے وچوں چاہے جنت وچ داخل ہو جائے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے حضور تشریف فرما سن تے کچھ عورتاں حضور دے کول آئیاں تے آ کے نہ بیٹھ، ہن ذرا توجہ نہ سنیا جائے اس واقعے نوں۔ آپ فرماندے نے حضور بیٹھے سن، کچھ عورتاں حضور دے کول آ گئیاں، عزت دی چادر سر تے وچ چہرے تے نقاب نے، تے آ کے بہ کے نہ بڑے پریشانی دے عالم وچ حضور دی بارگاہ چا کے بیٹھیاں، تے میرے آقا کریم نے ویکھ کے فرمایا میری غلاماں کی گل ہے، اج بڑیاں پریشان آئیاں، خیر تے ہے؟ وہ صحابیات عرض کر دیاں نے آقا اسی پریشان ہاں تے تاں ہی تے تہاڈی بارگاہ وچ آئیاں۔ تو پتہ اے وی لگیا صحابی ہووے یا صحابیہ ہووے، جدوں بھی کوئی پریشان ہوندا سی بوا مصطفیٰ دا ہی نظر ہوندا سی۔ نہیں انج نہیں، ذرا مزے نال آکھو ایک واری سبحان اللہ۔ مینوں پتہ ہے تسی جو منگدے پئے ہو، میں آن لگا ادھر بھی محبت نہ بولو، ادھر ایک واری سبحان اللہ۔ صحابیہ ایک بول کے عرض کر دی، سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونے اسی پریشان ہاں۔ فرمایا کس وجہ تو پریشان ہو؟ عرض کر دیا نے سونے پریشانی اس گل دی ہے کہ مرد جہاد تے جان، اوتھے جا کے جنگ کرن، کافروں نو مارن، جنگ جت کے واپس آ جان تے غازی بن دے نے۔ اگر اوتھے اپنی جان دے چھڈن تے شہید ہو جاندے نے۔ آقا اسی تے اس درجے تو محروم رہ گئیاں وا نا، آقا اسی تے اپنے گھراں وچ ہی رہ گئیاں، اسی صرف بہاریاں دیندیاں رہ گئیاں، گھراں وچ پانی دا چھڑکاؤ کردیاں رہ گئیاں، اے بچیاں نو کھانا پکا کے دیندیاں رہ گئیاں۔ آقا پوچھنا اے وے آقا، اے بندے تے میدان جنگ وچ جا کے جنگ کرن، جہاد کرن، انہاں نو تے آقا جے جت جان تے غازی، اگر شہید ہو جان اپنی جان دے چھڑن تے اللہ انہاں نو شہادت دا رتبہ عطا کر دے۔ سونے اسی پوچھن آئیاں وا کیا ساڈے واسطے وی کوئی انج دا عمل ہے وے کہ اسی او عمل کریے اللہ سانو وی جہاد دا ثواب عطا فرما چھڑے۔ میرے آقا نے فرمایا ہاں ہاں میری غلامو سن لو، سونے حکم ہوے، فرمایا سن لو، جیڑی عورت اپنے خاوند دے گھر کم کر دیے، فرمایا اللہ اس عورت نو جہاد دا ثواب عطا فرما چھڑ دا۔ فرمایا جیڑی عورت اپنے خاوند دے گھر کم کر دیے، فرمایا اللہ رب العالمین اس عورت نو جہاد دا ثواب عطا فرماندا ہے۔ بولو کدا ثواب عطا فرماندا ہے؟ سارے بولیے ذرا، کدا ثواب عطا فرماندا ہے؟ جہاد دا ثواب عطا فرماندا ہے۔ توجہ، ہاں جی آ چولی گئی بھائی، اے تہاڈے ال گئی نا جی، اے اے دل تسی بھی تھوڑا جا خیال کریا جی، سبحان اللہ ایک واری محبت نہ فرماؤ۔ بس 10 منٹ رہ گا انشاءاللہ، پچھلا جمعہ تے سمجھ نہیں آئی ٹائم کیویں لنگ گیا، اگو انشاءاللہ 1:10 تو 2:10 تک جمعہ جڑا نا ختم کیتا جائے کرے گا، سبحان اللہ ایک واری پیار نہ فرماؤ۔ اچھا ساڈیاں ماواں بھیناں گھراں وچ کئی دفعہ نہیں تے تسی تے باہر پھردے ٹردے رہندے ہو، تو باہر کو نیکی کر لی، اسی گھر وچ بیٹھے رہنی آ، کپڑے دھوتے، کھانا پکایا، سانوں بھی کوئی اجر لبے گا، سانوں بھی کوئی ثواب ملے گا۔ سنو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جیڑی عورت، توجہ ہے ساریاں دی، اے خاص طور تے جا کے ضرور دسیا جے کر گل، آ جڑیاں ہن دسن لگا اے ضرور دسنا۔ آپ نے فرمایا جیڑی عورت اپنے خاوند دے کپڑے دھوندی ہے، جیڑی عورت اپنے خاوند دے اپنے ہتھاں نال کپڑے دھوندی، فرمایا اللہ تعالیٰ اس عورت نو 1000 نیکیاں عطا فرماندا ہے۔ کنیاں نیکیاں؟ 1000 نیکیاں۔ تے فرمایا اللہ تعالیٰ اس عورت دے 1000 گناہ معاف کردا ہے، تے 1000 درجے اللہ او دے بلند فرما چھڑدا ہے۔ اگلی جڑی گل تے کمال ہے، آپ نے فرمایا جس جس چیز دے اتے سورج دیاں کرنہ پیندیاں، جس جس چیز اتے سورج دیاں کرنہ پیندیاں، فرمایا ہر او چیز اس بی بی واسطے بخشش دی دعا منگ دیئے۔
ہر ہر وہ چیز جہدے تے سورج دیا کرنا پیندیاں نے. آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہر وہ چیز جہدے تے سورج دیا کرنا پیندیاں نے, فرمایا وہ چیز اس عورت واسطے بخشش دی دعا منگدی ہے. تو گرامی قدر حضرات, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, فرمایا جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر گھروں باہر قدم رکھے, فرمایا اللہ دے فرشتے اس عورت دے اوتے لعنت بھیج دین. توجہ ہے بھائی, ایتھے میں ایک جملہ کہنا چاہنا. لوگ آ کہندے نے مولوی جی گھر وچ برکت نہیں, میں کہ بی بی تیری اجے کدی بازار جاندی پتہ کارا او جی کتے پتہ نہیں مینوں کتے وے. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر گھروں باہر قدم رکھے جد تک وہ عورت واپس نہیں نہ آتی فرشتے وہ لعنت بھیجتے رہتے ہیں. میں کہا تیرے گھر رحمت کتوں آئے, رحمت دے فرشتے تے تیری بیوی تے تے لعنت بھیجتے پے نے. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے غلاموں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نے آپ فرما دے نے, نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑی عورت اپنے خاوند نو کسے دن بیٹھے ہاں یہ کہہ چھڑے تو میں تو جدن دی تیرے گھر چاہیے میں تو کوئی بھلائی ویکھی ہوئی نہیں. اکثریت نہ بیبیاں 50 سال عمر گزر جائے نا بندے دی اس بیبی دے نال 50 سال ہو جان ویاہ ہوئے نو, تے بندہ روزانہ پیسے بھی لیا کے دے وے باقی معاملات بھی سارے کر دے ٹھیک ہون, کدی زندگی چ کوئی انج دا اوکھا دن آ جائے تے بندہ آ کے کرما لی اج تے تھوڑے جہ حالات ماڑے نے, تے جنانی آ کے میں تے جدن دی تیرے گھر آئی ہاں میں تے ککھ نہیں ویکھا نہ تیرا تے نہ میرا ککھ نہیں رہا تیرے گھر چ. حضرت عثمان غنی فرماندے نے آقا کریم علیہ السلام نے فرمایا جڑی عورت انج آکھے کہ میں تے تیرے گھر چ کوئی بھلائی نہیں ویکھی, حضور فرماندے نے اس عورت دے اللہ 70 سال دے سارے اعمال ضائع کر چھڑدا. 70 سال دے اعمال اس عورت دے ضائع ہو جاندے نے. آپ نے فرمایا 70 سال دے او دے اعمال ضائع ہو جاندے نے. فرمایا اگرچہ عورت دن نو روزہ رکھ دی ہوئے تے رات نو قیام کر دی ہوئے 70 سال دے اعمال اس بی بی دے ضائع ہو جاندے نے صرف اینا جملہ آکھن دے نال کہ جدوں دی تیرے گھر چاہیے میں تے کوئی خیر ویکھی ہوئی نہیں تیرے گھر دے اندر. تے نبی پاک نے فرمایا کوئی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر گھروں باہر پیر رکھے تے کی کردے نے فرشتے, بولو ذرا. تے جیڑی عورت اپنے خاوند دی فرما برداری کرے اونوں سنیا جے ملدا کی ہے.